یزید نکا مجرم ہے، یہودی وڈا مجرم ہے. یہودی نبیاں دا قاتل ہے، یزید حسین دا قاتل ہے. نبی دا قاتل وڈا ہوندا ہے. یہودی نو منڈا بھی دتی بیٹھے ہیں، یہودی نو کڑی بھی دتی بیٹھے ہیں، یہودی دے نظام نو بھی سلوٹ مارن ڈے ہیں. تاں کر کے نہ ملاں دی اوتن تک پہنچ نہیں ہو سکتی. فضل احمد چشتی سب تو پہلا جیڑا نبیاں دا دشمن ہوئے اونوں وڈا دشمن سمجھے، اس تو تھلے جیڑا صحابہ دا دشمن ہے اونوں وڈا چھوٹا، جڈا وڈا دشمن ہے اونا ہی اونوں درجہ دینا ہے. اے نہیں ہونا کہ امام حسین دا دشمن ہے اونوں نبیاں نوں وڈا سمجھ لئیے، جیڑا نبیاں دا دشمن ہے اودی گل ہی نہ کریے. نہیں. ہن ادھر ویکھنا موضوع دا عنوان رکھیا ہے کہ امام عالی مقام سے منافقت کیوں. کہ امام پاک سرکار نال منافقت اج دی 1450 سال تو لے کے اج تک اے دنیا کر رہی، اس نو کھولے. تساں وی جتھے بھی گل کرنی، جتھے بھی کھلوتے ہو، جڑے چونک تے ہو، ایک نشان سامنے رکھیا جی بھی ایسی گل جیڑا بندہ جیڑا مولوی کوئی ایویں دی گل کرے جیڑی گل دے اندر، یعنی کہ اساں عام مومن سادہ بندے ہاں، ساڈا جڑی گل نو منن واسطے ایمان نہ گوارا کرے بھی مسیتے گھوڑے بج سکدے نے، ساڈا ایمان گوارا نہیں کردا، تے سمجھ لینا نبی دے صحابہ دا کیویں کرے گا، او تے تگڑے ایمان والے سن. ایتھے ہن بات واضح ہو جائے گی. ہن انہاں نے ویکھیا بھی فلانی کتاب وچ گل لکھی، چشتی صاحب نے کتاب بعد وچ ویکھی، پہلے صحابہ دی شان ویکھی. مولویاں آکھیا کہ فلانے مولوی لکھ دیتا، فلانے مولوی لکھ دیتا، فلانے مولوی لکھ دیتا کہ مسجد نبوی وچ گھوڑے بجے سن. انہاں مولویاں نے اتن تک، یار ایڈا وڈا مولوی ہے بھلا جھوٹ بول سکتا ہے؟ اوے مولوی جھوٹ بول سکتا ہے، پیر کولو جھوٹ وج سکتا ہے، غلطی ہو سکتی ہے. اوے چلیا تو ایویں مولویاں نو نبی نہ سمجھ. اساں یہ کہہ سکنے فضل احمد چشتی کولو بھی غلطی ہو سکتی، اسی کو نبی نہیں سمجھدے، انسان ہے، غلطی ہو سکتی. لیکن جدو آپا سامنے ایک گل، اے جاہل مولویاں نے آکھیا کہ جڑے ساڈے وڈے مولوی نے انہاں کول غلطی ہو ہی نہیں سکتی. اے جو لکھ گئے نے حرف آخر ہے. کیونکہ جنگ میرے نال 4 دن پہلے میں تقریر کیتی ہے جنگ، اوتھے دا ایک مولوی سی، اونے آکھیا جی سید نعیم الدین مراد آبادی آ گل لکھی کہ مسجد وچ گھوڑے بجے تے انج. میں کہ سید نعیم الدین مراد آبادی دی گل آخر ہے یا اس تو پیچھے بھی کوئی لوگ آئے نے؟ او آکھے جی انہاں دی گل منو، اے پلا جھوٹ مار دے نے، اے پلا جھوٹ مار دے نے. میں کہ سید نعیم الدین مراد آبادی اودوں کول سن. گل ویکھیا جے سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ مفسر قرآن نے کی خیال ہے، انہاں نے سوانے کربلا وچ لکھیا ہے. سوانے کربلا وچ بھی یہ گل لکھی کہ مسجد نبوی وچ گھوڑے بج گئے. اے جنیاں کربلا دیاں کوئی خاکے کربلا کوئی کیڑیاں کیڑیاں کتاباں لکھیاں نے، انہاں وچ لکھیا ہے کہ مسجد نبوی وچ گھوڑے بج گئے. ساڈا سب تو پہلا سوال ہے ہن ایتھے کی ہو رہا، مجروح کی ہو رہی ہے صحابہ دی عزت. تیری مسیح تے کوئی گھوڑا بننے تے تیریاں چیخاں نکل جانیاں نے. صحابہ دی مسجد وچ گھوڑا بج جاوے تو چپ کر جان، اے تے کسے کتاب وچ نہیں لکھیا. ہن اے آندے نے اس مولوی نے لکھیا ہے. اساں ہن ویکھاں گے اس مولوی صاحب نے کتھوں لکھیا ہے، کیونکہ گل ظاہر ہے. اے ہن ایک کتاب ایندے وچ ایک گل لکھی ہوئے تے میں یہی پڑھ کے تانوں سنا دیاں، تسی آکھو مولوی جی اے کی گل ہے. میں تانوں دساں گا بھی اس امام نے کندے کولوں سنیا ہے، انہاں کندے کولوں سنیا ہے، انہاں کندے کولوں سنیا ہے، پیچھے تک لگے جاؤ. جے گل توڑ تک گل دسن والے، روایت کرن والے، گلاں بیان کرن والے سنی ہون، گل ہوے گی لوہے توڑ. تے جے گل بیان کرن والا مڈ تو شیعہ ہوے تے اگے سنی اپنی کتاب وچ لکھ دے جویں شبیر شاہ نے گلاں بیان کیتیاں نے سنیاں شیعہ دیاں تے ہیگا تے او سنی سی. ہن مطلب اسی یہ نہیں لینا کہ گل شبیر شاہ کر گیا. کل جویں موڑ کھنڈے دنے میں بیان کیتا او مینوں بندہ آندا جی اے تے شبیر شاہ گلاں کر گیا کہ مسلم ماں مسلم دے 2 بچے گئے سن. میں کہسا شبیر شاہ نو نہیں ویکھنا، شبیر شاہ دے پیچھے بھی کوئی لوگ ہے نے. ہن جے شبیر شاہ کسے شیعہ دی گل سن کے بیان کر دے گا اسی انہوں معتبر نہیں سمجھنا. شبیر شاہ دی گل وڈی نہیں ہونی. اے جی ایڈا وڈا میں کہ مولوی دی توہین تو برداشت نہیں کردا، صحابہ دی برداشت کر رہے ہیں.
بے ایمان مولوی دے خلاف چشتی گل کرے بھی اینے اس مولوی دے خلاف گل کر دیتی، اس نبی دے صحابہ دے خلاف گل کر رہا ہے، امام حسین دے خلاف گل کر رہا ہے، تیرا ضمیر ہی مر گیا۔ اے قوم ایڈی بد مذہب بد قوم ہو چکی کہ ایک کمینی آندھی ہے کہ امام حسین دے خلاف گل ہو جاوے کوئی گل نہیں، یا حضرت شاہ ابو بکر صدیق دے خلاف گل ہو جائے کوئی گل نہیں، عمر فاروق دے خلاف کوئی بھونک جاوے کوئی گل نہیں، صرف ساڈے پیر دے خلاف کوئی گل نہ کرے۔ اے پیر حرف آخر ہے۔ انہاں لوکاں نے پیراں نو تے مولویاں نو نبی خدا بنا کے رکھیا ہوا ہے۔ الحمدللہ مذہب اے رکھنا ہے کہ کوئی بھی نبی ایک ایسی ذات ہے جڑی غلطی نہیں کر سکتی۔ اللہ دے نبی دی ایک ایسی ذات ہے جنہاں کولوں گناہ ممکن ہی نہیں کہ وہ جان بوجھ کے غلطی کر لین۔ بھول نبیاں کولوں بھی ہو جاندی ہے، بھول نبیاں کولوں بھول ہو سکتی ہے، غلطی اندر جو فرق ہے۔ جان بوجھ کے اللہ دا نبی کوئی کام نہیں کر سکتا۔ مثلا اللہ تعالیٰ بعض اوقات اپنے نبیاں نو آپ بھلا دیندا ہے۔ کیویں؟ ہن ویکھو نا، نماز پڑھنی سی، سجدہ صاف کرنا سی، نماز پڑھدیاں پڑھدیاں حضور بھول گئے، آپ نے سجدہ صاف کیتا۔ ہن ایندا مطلب کی آکھے گا لو جی حضور بھول گئے؟ نہیں، اللہ نے بھلایا بھی حبیبہ جے بھول گئے تے اپنی امت نو دس نماز پڑھنی کیویں؟ امت نو دس بھی انہیں بعد کیویں پڑھنی ہے؟ جی سرکار بھی ستے رہ گئے، میں کہ آپ نہیں سو سکتے۔ سرکار نو اللہ سونے نے سوا دیتا، نماز قضا کر دیتی۔ نماز کیوں قضا کیتی؟ ساڈے واسطے بھی حبیبہ انہاں نو دس بھی جے قضا ہو گئی تے پھر کیویں پڑھنی ہے؟ ہاں اے پاگل ہے دنیا۔ ہن ادھر ویکھنا امام علی مقام نال منافقت کیوں ہے؟ ہن ادھر ویکھ، امام حسین سرکار نے سن 62 ہجری دے اندر واقعہ کربلا ہویا ہے۔ بقول انہاں مولویاں دے اے کہندے نے کہ یزید زانی شرابی سی، امام حسین نو زانی شرابی بادشاہ گوارا نہیں ہویا، امام پاک لڑن واسطے اٹھ بیٹھے۔ پہلی بات ذہن وچ رکھنا کہ ہمیشہ ساڈے اسلام دیاں کتاباں وچ لکھیا ہے اگر تانوں اعتماد نہ ہوئے اس گل تے کہ اس کافر کول فوج ہے 70,000، میرے کول فوج ہے 40,000، لیکن 40,000 ہی اون دے نال ود ہے، اگر تانوں اعتماد ہوئے کہ میں کافر نال لڑاں گا تے میں اون دے کول جت جانا ہے، پھر اون دے نال لڑائی کرن دی اجازت ہے۔ اگر تانوں اعتماد ہوئے میں لڑاں تے میں ہار جانا ہے، پھر اسلام آندا لڑن دی اجازت نہیں، لڑن دی اجازت۔ اچھا ہن ادھر کوفے دے اندر یزید دی فوج دستے نے ہزاراں دی تعداد ہے، کنی؟ تے امام حسین صرف 72 لے کے لڑن ٹر پے، صرف 72 بندے لے کے آپ لڑن ٹر پے۔ خیر ہے کی خیال ہے آپ نو اے شریعت دے اصول دا پتہ نہیں سی؟ آپ نو شریعت دے اصولاں دا پتہ ہے سی کہ نہیں؟ ہے سی۔ پھر آپ 72 لے کے کیوں ٹرے نے؟ آپ نو جو پتا سی بھی 72 نے کی کرنا ہے؟ جتھے 40,000 ہوئے، جتھے 40,000 فوج ہوتے 72 کی کرن گے؟ ایک گل اگلی بات ذہن وچ رکھو، امام علی مقام سرکار نے لڑائی کیتی ہے یزید نال، بھی یزید شرابی سی، ظالم سی، جویں مولوی کہندے نے، تے آپ لڑ پے۔ او سن 62 ہجری تو لے کے ہن 1444 ہجری چلدی پئی، کنی ہے؟ یعنی 1450 سال، یعنی کہ اس تو لے کے تسی 14 وچوں کو 20 کٹ کر لو 15، پونے 1400 سال گزر گئے نے امام حسین نو کربلا لایا۔ پونے 1400 سال اس دن تو لے کے اج تک کوئی یزید نہیں آیا، حکومت وچ کوئی یزید نہیں آیا، زانی شرابی بادشاہ کوئی بھی نہیں آیا۔ اس اگر زانی شرابی نال لڑنا امام حسین دی سنت ہے تے امام حسین نال منافقت کیوں کیتی ہے حضور دی ساری امت نے؟ اس تو بعد زانی شرابی نال کوئی لڑیا کیوں نہیں؟ بھئی بادشاہ تے اینے آئے نے،
امام حسین جو زانی شرابی نال اٹھ کے لڑ پے سن تے 1400 سال ہو گئے نے ہن جڑے تیرے اپنے صوفی نے جڑے پیراں دیاں رناں کڈی پھردے نے اے تے زانی شرابی نہیں نہ ہونے. آپاں کیوں نہیں لڑدے پے ہوئے؟ کیوں بھائی امام حسین نال منافقت ہے کہ نہیں؟ امام زانی شرابی نال لڑ گئے, اپنے چ کوئی بھی نہیں لڑیا. چلو آکھاں گے بھی ساڈے ایمان کمزور نے, اساں نہیں لڑ سکتے زانی شرابی دے نال, ساڈے کول اتنی طاقت نہیں, اساں تے آپ ڈرنے ہاں, اساں تے شہید ہون تو ڈرنے ہاں. ساڈا تے اے عقیدہ ہے اج کل دے جاہل بندے دا بھی شہید ہونے کو جی تو چاہتا ہے پر سنا ہے سالے جان سے مار دیتے ہیں. یہ تے جان تو ہی مر جانا ہے, شہید ہونے کو دل تے بڑا کرتا ہے, باہر نعرہ تے مارتا ہے شہید ہونے کو جی تو چاہتا ہے پر سنا ہے سالے جان سے ہی مار دو, جان ہی ٹر جانی. بھئی امام حسین جو شہید ہوئے نے زانی شرابی نہ لڑائی کیتی, اج زانی شرابی کوئی نہیں. اس تو بعد حجاج بن یوسف آیا ہے ظالم ترین بادشاہ, مستنجن باللہ آیا ہے, بڑے بڑے ظالم ترین بادشاہ آئے نے. اس تو بعد حسین کیوں نہیں آیا, دوجی کربلا کیوں نہیں لگی, دوسری کربلا کیوں نہیں لگی؟ میں جناب نو اج محرم شریف دا آخری جمعہ پڑھا کے اپنا موضوع مکمل کراں گا کہ دوسری کربلا کیوں نہیں لگی. کیا امام حسین دے دور چ ادو کلا اوہی یزید سی تے او مر گیا, زانی شرابی او کلا بادشاہ سی, اون دے نال امام حسین لڑے تے آپ اٹھ بیٹھے, آپ نے کیا مینوں زانی شرابی بادشاہ قبول نہیں, انہاں نو قبول نہیں. اس تو بعد جنی دنیا باقی آئی, جہاں تے آکھو بھی زانی شرابی بادشاہ نہیں آیا تے یا آکھو بھی حسین دا کوئی جم پیچھے چلن والا کوئی نہیں آیا. حسین پاک دا کوئی پتر کنے سید آئے نے. چلو آکھو بھی اج 1450 سال بعد اساں ہے گئے کمزور, ساڈا ایمان ہے گا کمزور, غوث پاک دا ایمان کمزور سی. غوث پاک دے دور چ ظالم بادشاہ نہیں آیا, جڑے ظالم بادشاہ نے غوث پاک نو اشرفیاں بھیجیاں سن تے آپ نو کہندا بھی حضور قبول کر لو, تے آپ نے ان اشرفیاں نو پھڑ کے نپیا تے وچوں خون نکل گیا. آپ نے فرمایا جا انو ظالم بادشاہ نو آکھ نبی دی امت تے ظلم کرنا چھڈ دے وے, ظالماں دے عبد القادر ظالماں دا ہدیہ قبول نہیں کردا, ظلم کرنا. اچھا ایڈا ظالم بادشاہ سی, غوث پاک لڑے کیوں نہیں اون دے نال؟ غوث پاک کیوں نہیں لڑے؟ امام حسین دی سنت کیوں نہیں ادا کیتی؟ انہاں مولویاں چول چھوٹیاں نو پوچھنا چاہنا جڑے کتے بکواس کردے نے کہ فضل احمد چشتی غلط آکھدا ہے, میں انہاں حرام دیو نسلو اے دسو کہ امام حسین تو بعد یا تے آکھو یزید ہی کوئی نہیں آیا, سارا زمانے ہن تک پاک نے, جننے بادشاہ آئے نے سارے پاک آئے نے, تے جے بادشاہ پلید آئے نے تے حسین دی سنت کیوں نہیں ادا کیتی؟ حسین پاک دی سنت کیوں نہیں ادا کیتی؟ گل کرو. حق بندا سی کہ نہیں؟ امام حسین دے راہ تے ٹرنا چاہیدا سی کہ نہیں؟ چلو ادو نہیں اج آ جاؤ, او تے یزید تے چلو کلمہ پڑھدا سی, مسلمان سی, ظالم ایسی فاسق فاجر پلید سی. ایک گل سنو کہ جدو اپنے ملک تے انگریز نے قبضہ کیتا ہے, اے تے پیور کافر سی, ایک نمبر دا کافر سی, یہودی سی. بولو اے انہاں عیسائیاں چوڑیاں رل کے ساڈے ملک تے قبضہ کیتا سی کہ نہیں؟ ادو آلہ حضرت بھی ہے سن, آلہ حضرت امام محمد رضا ادو ہے سن, مہر علی بھی ادو ہے سن, پیر سیال بھی ادو ہے سن, پیر پٹھان بھی ادو ہے سن. کی خیال ہے امام حسین زانی شرابی نال لڑ پے نے تے جدو کافر بادشاہ ساڈے ملک تے آیا ہے تے اے بندے کیوں نہیں لڑے؟ یزید نال امام حسین لڑ پے نے تے اج تک رہندی دنیا تک بادشاہ نال لڑیا کیوں نہیں؟ کوئی گل تے دسو یار. امام حسین نال منافقت نہیں
کہ انہوں نے راہ تے کوئی بندہ بھی نہیں آیا. ایڈے ایڈے جو پیر لگے پھرتے نے گدیاں والے, ایڈے ایڈے گدیاں والے, کوئی گدیاں والے کوئی گدیاں والے, کنے کنے وڈے پیر پے نے, سید ہے نہیں. اے کیوں نہیں اج چلے؟ ہن آکھنا چاہیے سی بھی ظالم بادشاہ ساڈے اوتے آیا ہے. حالانکہ ادو یزید قانون جڑا قرآن والا چلاندا سی, چور دے ہاتھ کٹیندے سن, زانی جڑا سی اونوں سزا ملدی سی, جڑا شادی شدہ زانی سی اونوں سنسار کیتا جاندا سی, شرابی نو کوڑے وجدے سن. اچھا ایک گل دسو کہ یزید شراب پیندا رہے تے اونوں کسے بندے نے ناتھ نہیں پائی؟ تے جب کہ مولا علی سرکار دی بارگاہ دے اندر ایک مولا علی سرکار دی گرا سی, گرا وچ کچھ اشرفیاں سن, گنڈ آپ دی بجی او کھڑی گئی, ایک یہودی نو لب گئی. اونے میں تانوں اپنی اسلام دی عدالت دا فیصلہ دسنا کہ اگر بادشاہ بھی ہوے تے اونوں قاضی دا فیصلہ مننا پیندا ہے. یہ کیویں ہو گیا ہے کہ یزید شراب پیندا پیا, اونوں کسے آکھے ہی نہیں, کوئی قاضی بھی نہیں بولیا. اسلام دا قانون ہے, وہ تیرے چوڑیاں دا پاکستان دا قانون تھوڑا سی. مولا علی سرکار دی گنڈ چکی گئی تے آپ نے ویکھی اس بندے دے ہاتھ وچ گنڈ, تے مولا علی سرکار نے فرمایا بھی آ گنڈ میری, او کہندا میری. آپ نے فرمایا میری, او کہندا میں تواڈے قاضی کول فیصلہ لے کے جانا. تے مولا علی سن بادشاہ, آپ خلیفہ سن بادشاہ سن, آپ نے ہی وہ قاضی مقرر کیتا ہویا سی, شاہ علی پاک نے. اون دے کول فیصلہ چلا گیا. کی فیصلہ ہے؟ شاہ علی پاک نے کیا اے گنڈ جڑی آ گرا ہے میری, یہودی کہندا میری ہے. قاضی صاحب کہندے نے کہ علی پاک تہاڈی ہے, تساں دعویٰ کیتا ہے گنڈ میری, تسی گواہ پیش کرو. تسی گواہ پیش کرو کیونکہ اون دے کول قبضہ ہے, تسی گواہی دیو. آپ نے فرمایا میرا پتر گواہی دے گا. قاضی نے آخیا پیو دے حق وچ پتر دی گواہی اسلام وچ قبول نہیں ہو سکتی. بولتے صحیح ہے ستیا. قاضی اسلام نے فرمایا پیارے علی تساں شریعت دا مسئلہ نہیں سمجھیا کہ باپ دے حق وچ پتر دی گواہی قبول ہوندی نہیں. پتر باپ دے حق وچ گواہی نہیں دے سکدا, کوئی ہور گواہ لے کے آؤ. آپ کہندے نے ہور میرے کول گواہ کوئی نہیں. تے قاضی آندا جے تہاڈے کول گواہ کوئی نہیں لہذا ایک گنڈی ان دے قبضے وچ دتی جاوے گی, یہودی دی ہے. تہاڈے کول گواہ کوئی نہیں لہذا ایک گنڈی اونوں جاوے گی. مولا علی نے فرمایا ٹھیک ہے, اگر شریعت اینوں ایویں دیندی ہے کیونکہ میرے کول گواہ کوئی نہیں, میں گواہ پیش نہیں کر سکدا, لہذا میں شریعت دا فیصلہ منن واسطے تیار ہاں. ایک گنڈی اینوں دتی جاوے, میں اپنے دعوے تو رجوع کر رہا. ہن بات سمجھو, شاہ علی دی سی حقیقی, اور جدو چکیچی ہے گواہ کوئی نہیں سی. او یہودی نے آخیا بھی مولا علی کے گنڈی ہے بھی انہاں دی ہے, تے میں تے ایویں جان کے آخیا انہاں دا کول گواہ کوئی نہیں, اے شریعت نو انج مندے نے. جہاں قاضی نے فیصلہ کیتا ہے, حالانکہ شاہ علی خود بادشاہ نے, تے انہاں نے آخیا مینوں شریعت دا فیصلہ منظور ہے. شریعت نے قاضی نے شریعت والا فیصلہ کرنا سی, شرع والا فیصلہ ہویا تے بادشاہ نو مننا پی گیا. شاہ علی دے بارے فیصلہ ہوئے او من لین, انہاں نے آخیا ٹھیک ہے گنڈی دے دیو. یہودی نے آخیا یار تہاڈا اسلام ایڈا خیر خواہ بغیر گواہی دے کسے ہوتے حد جاری نہیں کرتا, لہذا مینوں پتہ چلیا اسلام سچا مذہب ہے, میں کلمہ پڑھ کے مسلمان ہو جانا. یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. ایس شریعت دے انصاف دی وجہ تو تسی فیصلہ کرو کہ ادھی دنیا تک اے افغانستان تک اسلام دی حکومت سی, یزید پیندا رہے شراب. کی خیال ہے بادشاہ واسطے کوئی قاضی نہیں سی, ان دے واسطے کوئی قاضی فیصلہ نہیں کر سکیا. تے امام حسین شرابی نال لڑ پے نے, پچھو کوئی بھی نہیں آیا جڑا امام حسین دے راہ تے چل کے شرابی نال لڑے. پتہ چلیا حق اوہی ہے جڑا فضل احمد چشتی نے بیان کیتا ہے. الحمدللہ اے مولویاں تے شیعہ نے گل بنائی سی کہ امام حسین زانی شرابی نال لڑن ٹر گئے, لہذا آپ لڑن گئے نہیں سن.
اگر زانی شرابی نال لڑنا جائز ہوندا تے مہر علی نے انگریزاں نال ضرور لڑنا سی. حالانکہ اعلی حضرت امام احمد رضا نو جلد 14 فتاوا رضویہ شریف وچ صفحہ نمبر 461 دے اوتے اے سوال کیتا ایک وہابی نے کہا حضور امام حسین ویکھو یزید نال لڑ پے سن تے اپنے اوتے تے انگریز نے قبضہ کیتا ہے تے آؤ تسی بھی جہاد دا فتوا دے دیو آپا لڑیے. تے امام احمد رضا نے فرمایا کہ امام حسین لڑے نہیں سن. فتاوا رضویہ کھولو جلد 14 کھولو. آپ نے فرمایا آپ لڑن نہیں سن گئے. آپ نے تے آخری وقت تک فرما دے رہنے کہ لڑائی دی پہل ساڈے لو نہ ہوئے. اگر اس دشمن سانو وار کرن گے تے اسی دفاع کران گے. دفاع کردیاں آپ نے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے. آپ لڑے نہیں. امام حسین گھروں لڑن واسطے جیڑا اے بکواس کرے کہ آپ لڑن گئے نے انوا کسے اوتری نسل دیا تینوں اینا ہی نہیں پتا کہ خالد بن ولید ورگے حضور دے صحابی ہون, حضرت ابو عبیدہ بن جراح ورگے حضور دے صحابی ہون, وہ آکھن بھی اے کافر بڑے تگڑے نے انہاں نال اپنا لڑنا ہے تے بندے اینے لے کے جایا جے اینے بندے نال. ہن جے امام پاک نو پتا ہوے اسلام دے حاکم نو کہ میں لڑنا وا چوڑیاں دے نال تے میں ہار جاواں گا, میں ٹہ جانا ہے تے ساڈا مذہب آندا ہے اسلام دی بےزتی نہ کروائی, لڑی نہ, چپ کر کے اپنا بھار گھر بنا کے رکھی. لڑنا اودوں ہے جدوں تیرے کول طاقت ہوے. مکے شریف سرکار اتے ظلم ہوندا رہیا, حضور دے صحابہ تے ظلم کردے رہنے کہ نہیں کافر. آپ کیوں نہیں لڑے؟ مدینے شریف آپ آئے نے, بندے نال جمع ہوئے نے, تعداد ود گئی, نو آؤ لڑیے. ہوں پتا سی ہوں اینے کو دلیر ہو گئے نے, جان دے نظرانے دین والے, جانا دین والے آئے نے, لہذا اسی ہن وڈ دینا کافراں نو. تے ایسے بندے سن جڑے ایک ایک بندے 10 تو وادو سن. حضور دے ایک ایک صحابی 10 بندیاں تو وادو سن, 20 بندیاں تو وادو سن. فرمایا آؤ لڑیے. ہن اودوں لڑائی دا حکم آ گیا. پتا چلیا کہ لڑنا اودوں ہوندا ہے جدوں بندے نو پتا ہوئے کہ میں لڑاں گا تے میں جت جانا ہے. مولویوں نو پوچھنا چاہنا بھی امام حسین زانی شرابی نال اودوں لڑے نے تے تواڈے وچوں کوئی ایک مولوی نہیں آیا جڑا لڑ پوے. ہن کیوں نہیں لڑدے؟ امام احمد رضا کیوں نہیں لڑے؟ بابا فرید کیوں نہیں لڑیا؟ مہر علی کیوں نہیں لڑے؟ داتا صاحب کیوں نہیں لڑے؟ پتا چلیا زانی شرابی نال لڑن دی اجازت نہیں. انہاں کمینیاں نے اپنے کولوں منافقت جان کے بنائی ہے. اے بڑھایا ہے کہ امام لڑن گئے سن. کیا اے طریقہ ہی نہیں؟ امام پاک لڑن واسطے گئے نہیں سن. اگر لڑن جاندے اے کدی بھی نہیں سی ہو سکتا. حضور دے صحابی جڑے نے مدینے رہن والے, اہل بیت مدینے شریف رہن والے, انہاں نے حسین نو کلیاں جان دینا سی؟ امام پاک نو کلیاں جان دینا؟ ایتھوں میں آکھاں بھی آؤ ساڈا مسئلہ ہے, میں تانوں آواز ماراں نہیں مسئلہ دین دا تے تساں سارے میرے مگر بھج وگنا, آکھنا نہیں مسئلہ دین دا ایسا جانا ہے. امام حسین آواز مارن شاہ علی دے پتر ہون تے نال بندہ لڑن نہ ٹرے, کوئی گل ہے کرن والی؟ او کیڑی پرے چ بیٹھا ہے؟ جا کسے ڈیرے چ بیٹھ کے فیصلہ کر. انہاں سارے مولویاں نو لیا کے ساڈے سامنے بہا, جے نقلن نکیراں کڈ کے شکریہ نہ ادا کرن تے گل کری. ایک کتا مولوی کو ہے او بکواس کر رہا کل ہے, فلانے مولوی نے لکھا ہے مسجد وچ گھوڑے بجے, فلانے مولوی لکھا ہے, او کوئی پتہ نہیں کی ہوندا نا ہے. او پہ آکھے فضل احمد چشتی آندا ہے مسیتے گھوڑے نہیں بجے, سید نعیم الدین آخر نے بجے نے. میں کہ فضل احمد چشتی نعیم الدین تے نہیں کھلوتے, او اگے پیچھے تک گئے نے. منڈی فیض آباد دا بندہ آکھے بھی میں لاہور واقعہ ویکھ کے آیا, لاہور میں ویکھ کے آیا وا تے او بینک والے پیسے باہر بازار وچ رکھے سن تے انہاں آکھیا لوٹ لو لوٹ لو لوٹ لو. تو بھج وگے گا تو بھی واقعی ایویں ہونا ہے؟ تو تصدیق نہیں کرنی؟ تو آکھنا یار ویکھ تے سی میں تے ایویں کوڑی ماردا ہووی, ایڈی کالی نہیں اے کھلودی ایویں پیسے انہاں سڑکاں تے رکھے ہون تے لے جاؤ جنے مرضی. او تو آکھنا اونوں پوچھ یار کو واقعہ ہے؟ اونے آکھنا کوئی نہیں, ہوئے ایویں کھچ وڈی اونے. کم از کم کو بندہ گل کرے پچھو بھی پتا کرنا ہے کہ نہیں کرنا.
ساڈے بزرگاں میں تانوں ادو دسیا سی استاداں بھی فرمایا کہ بزرگاں نے کتاباں وچ گل لکھی ہے تو شیعہ کو سن کے لکھی او گل مشہور سی نا مشہور ہو گئی بھی آ گل مشہور ہے انہاں مشہوری دی وجہ تے لکھ دتی بھی آ یزید دے منہ تے کلتوا پھرے گا اے نہیں پتا بھی حضور تے صحابہ دی نال بدنامی ہو رہی ہے تے اور اس گل نو بیان کرن والا کون ہے شیعہ راوی شیعہ ہے بیان کرنے والا ہوے شیعہ تے تو آکھے بھی نہیں کوئی گل نہیں گل ویکھ یار گل میں آکھیا او آندا ہے اسی ایڈے سدا سنن ڈے امام مسلم دے بچیاں نو رو رو کے تساں سارا ٹبر روندے ہوندے سن تے تساں اج کہانی رسا ہی وڈ دتا ہے کہ آپ دے بچے نال گئے ہی نہیں اسی کیڑے پاسے جائیے میں کہ مولویاں دے ٹھٹھے کھوہ وچ جاؤ کہ تانوں مولویاں نے جتھے رکھیا اوتھے جاؤ ساڈا کی قصور ہے میں کہ جاؤ کوئی پاکستان دا مولوی لے کے آؤ وہ چنگ میں تقریر دی میرے نال ہی مفتی بیٹھا سی مولوی انہاں دا او کہندا لو جی فلانا مولوی کہندا بچے گئے فلانا تو کہہ رہا نہیں گئے میں کہ میں خالی کہہ نہیں رہا میں تیرو دعویٰ کیتا ہے پنڈ دے چودھری 4 بندے لے کٹھے کر تے میں 5 لاکھ روپے دا انعام دیاں گا میرے کول بیانہ ہونے پھڑ لے کوئی ماں دلال ثابت کر دے کہ امام مسلم اپنے 2 بچے نال لے کے گئے سن میں ثابت کراں گا کہ آپ 2 بندے نال لے کے گئے سن تو ثابت کری آپ بچے لے کے تو ایک کتاب وچوں ثابت کر دی میں 5 لاکھ روپے دا انعام دیاں گا کمینیا مولویاں نے کہانیاں جوڑ کے ساریاں امام حسین نو بدنام کرنے واسطے ایک افسانوی رنگ دیتا ہے شیعہ نے ساڈے مولویاں انہاں کول گلاں سن کے تے انہاں بھی رنگ چڑھا لیا آہو یار واقعی انج ہی ہونا ہے امام حسین سرکار لڑے نے پیچھے لڑن والا کیوں نہیں کوئی آیا زانی شرابی بڑے آئے نے تیرے ملک دا شیخ رشید ہے جڑا آندا بھی ویاہ کرن دی لوڑ کوئی نہیں جنوں تازہ مجھ دا دودھ لب جاوے اونوں سمجھ دو نا ایویں دے دلے تیرے بادشاہ نے انہاں نال لڑیا کیوں نہیں ملا کیوں نہیں تلوار چکی مولوی کیوں نہیں اٹھنا ہے اور پیرا کیوں نہیں جانا ہے میں حیران ہو گیا میں اج میاں ابو بکر دی سن رہا سا شیعہ دے بوئے تے گیا بھیک منگن شیعہ دے بوئے تے اور شیعہ دی شرکپور والے جنہاں دا کدی میاں ابو بکر گھوڑا ڈکدا ہوندا سی شیر ربانی چوک وچ میاں ابو بکر شیعہ دا گھوڑا نہیں سی آن دیندا یعنی کہ سنیاں نے اگے لایا سی کہ تسی اگے کھلو گھوڑا ایتھے آن نہیں دینا ہن کی ہویا الیکشن وچ جامعہ آیا انہاں شیعہ دا جنہاں دا گھوڑا ڈکدا سی انہاں دے بوئے تے جا کے کہندا سرکار ساڈے لے ویکھو او کہندا جی اسی ساڈی میٹنگ ہونی ہے فقہ جعفریہ والےاں دی اے فلانے دن او ویڈیو میرے کول آئی ہے تے اسی جی روکوی نال تے اے نال اسی جی اوتھے انہوں نے جو سانو مشورہ دیتا وہ کریں گے تے کہندا ہے تسی جو انہاں نو دسو گے انہاں وہی آکھنا ہے سانو امید ہے تواڈے لو سانو ٹھنڈی ہوا ہی آوے گی تواڈے لو سانو کی مطلب بھی تساں مینوں امید ہے تساں ووٹ ٹھنڈی ہوا دا کی مطلب ہے کہ ووٹ چلیا او شیر ربانی او میاں شیر ربانی سرکار رحمت اللہ علیہ او جیڑا شیعہ میاں صاحب دے پیالے وچ پانی پی جاندا سی میاں شیر ربانی پیالہ راہ چھڑ دے وے اللہ قرآن چاہندا رشتہ کٹیا گیا وے شیر ربانی دا پوترا میاں شیر ربانی دا راہ چھڑ دے وے تے رشتہ ایندا بھی کٹیا جانا ہے جیڑے پیالے چ شیر ربانی پیالہ توڑ دیندے سن شیعہ نو پانی نہیں پین دیندے میاں شیر ربانی دا پوترا ہوے تے جا کے شیعہ کولوں بھیک منگن لگ پے ہن تے مولوی جی ساڈا پیر ہے اور بھی بڑے پیراں نے آن کے شیعہ کولوں بھابیاں کولوں دیوبندیاں کولوں جی مینوں ہی دیا جی سرکار میں تہاڈے بوئے تے سلام اے پوری منڈی چ دو ہاتھاں نال سلام سر جی سرکار پاویں اگے کو چوڑ آوے سرکار میں کہ بڑی گل ہے ایڈا وڈا پیر ریڑی لان والے نو سرکار کدی یہ بندے تواڈے بوئے تے جا کے آندے نے سرکار تے تسی ہاتھ نہیں ملاندے
ویخ چوڑے نے کتھے تیری عزت کٹا دیتی، چوڑے نے کیڑے موڑ تے لیا کے کھلارے. اے چوڑے دے نظام وچ آؤ گے اور نہ عزت بچے گی نہ تہاڈی شان بچے گی. اگلا جہان بھی برباد تے ایتھوں والا بھی برباد. ہاں جی ویکھ لیا جی آنے والے وقت ووٹوں کی مار سے. او میں کہ واہ جی میاں صاحب کی کریے ہن جائیے کیڑے پاسے. او پیر سیال سن، انہوں نے ساری زندگی سیال شریف وچ سکول نہیں بنن دیتا. خواجہ قمر الدین سیالوی ساری زندگی سیال شریف وچ جنہ چر خواجہ قمر الدین سیالوی شیخ الاسلام دنیا تے رہے نے انہاں سکول نہیں بنن دیتا. ہن اوتھے ہی یونیورسٹی بنی، اوتھے ہی آستانے دی اپنی یونیورسٹی ہے. میں کہ سبحان اللہ سرکار اسی جائیے کیڑے پاسے. اے پچھلے غلط سن یا تسی صحیح ہو؟ او صحیح سن تسی صحیح ہو کو سانو دسو اساں کیڑے پاسے جانا ہے. سرکار حضور دی امت نال دغا بازی نہ کرو. چلیا ہر شیعہ کول جاوے. اچھا سید سید میاں ابو بکر نے چوڑیاں کول جانا ہے کہ نہیں؟ سائیاں کول کدی چوڑے ساڈی وانی صاحب آ چوڑیا چل وانی صاحب کر کدے چوڑا صاحب ووٹ دیا جے تواڈے دو نے دوجاں دا ایک کے. تواڈے ملک دا چوڑا ووٹ پائے تے کنیچنے نے دو. سارے بولو دو. تے مسلا پاوے تے کنے؟ واہ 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 کیا مسلیا تیری شان تو صدقے جاواں. واہ مسلیا تو ووٹ پاوے تے ایک گنیوے چوڑا ووٹ پاوے تے جا پہلے پوچھ کے آ بھی سانو چوڑیاں دے برابر بھی نہیں جے رکھیا. اور چلو میاں صاحب ووٹ تسی پاؤ گے تے برابر چلو کم از کم تسی 10 کو چوڑے تے تواڈے تھلے ہونے چاہیے. تہاڈا ایک ووٹ ہوندا چوڑیاں دے 10 ہوندے چلو اینی کوئی شان نہیں بڑی سی. تسی ایک ووٹ پانا چوڑا ایک پاوے تے چوڑے دے دو تہاڈا ایک تہاڈا اپنا ہی ایک. علامہ اقبال ایویں نہیں سی آخیا اٹھا کر پھینک دو باہر گلی میں نئی تہذیب کے انڈے ہیں گندے. الیکشن ممبری کونسل صدارتی بنائے ہیں خوب آزادی نے پھندے. میاں نجار بھی چھیلے گئے ساتھ نہایت تیز ہیں یورپ کے رندے. علامہ اقبال آندا ہے اچھا ہن ویکھو نا میں کوئی گل غلط کر رہا ہوں. جنہاں دا پیر ہے انہاں نوں تے میرے تے وڈ چڑھنا ہے کہ نہیں چڑھنا صحیح دسو. انہاں تے آکھنا ساڈا پیر ہے. میں کہوں میں کہڑے پاسے جاواں. ہن سیدھی کرنے تے پیر جاندا ہے نہیں کردے تے ایمان جاندا ہے. سیدھی کرنے تے میاں شیر ربانی شیعہ نال ہاتھ ساری زندگی نہیں ملایا. پیالے چ پانی نہیں پین دیتا. تے میاں شیر ربانی دا پوترا شیعہ کول ووٹ منگن ٹر جاوے تے پتہ چلیا دادے دا راہ چھڑ دیتا نا. صحیح ہے میں گل غلط کیتی. غلط ہوے تے واپس کر دے جے صحیح لگے تانوں غلط لگے تے بھائی پا دے جے ووٹ پا دے جے مینوں کی لگے. میں تے آنا میاں صاحب نو کو سرکار جے تساں ساڈے ووٹ نال جتنا ہے نا تے سرکار اسی ساڈے اگر 20 ووٹ بنن تے 20 انگلاں دے انگوٹھے تانوں لا دینے تسی جیت جاؤ. پر انج چوڑیاں دے بوہے تے نہ جاؤ بھج بھج کے. چوڑیاں کول تے نہ جاؤ. پھر جی سانو تے انہاں نوں اساں چھتر مارنے نے. اسی انہاں نوں لعنتیاں نوں ویکھنا نہیں چاہندے. جیڑا حضرت ابو بکر صدیق دا دشمن ہوے تسی اون دے بوہے تے کیویں گئے؟ تہاڈی کیویں غیرت گوارا کیتی کہ جیڑا او نقش بندیاں دا شہنشاہ حضرت ابو بکر صدیق جتھوں نقش بندی ٹرے نے چلیا اوے او شیعہ حضرت ابو بکر صدیق نو بکواسا کرن تے تو جا کے انہاں کولوں بھیک منگے بھی ٹھنڈی ہوا تہاڈے لونی چاہیدی. ڈب کے نہ مر جائیے اسی مرید ہی مر جائیے تانوں تے غیرت نہیں آونی. اسی مرید ڈب کے مر جانے ہن کیونکہ پیراں نوں تے پیراں تے لا دتی. انہاں تے آکھیا بھی ایندے نال عزت اگے عزت کو نہیں ہےگی. سارا جگ سلام کردا ہے. کی کریے جائیے کیڑے پاسے یار او میرے اللہ. اچھا خیر امام علی مقام سرکار نال اس قوم نے منافقت کیتی
کہ یا تے منافقت ہے تے یا انہاں نو پورا پتہ کوئی نہیں کہ اصل حقیقت دی خبر کوئی نہیں. اگر امام لڑن واسطے جاندے اے ویکھو غوث پاک دے پیچھے چلن والے بندے ہیں نا, چشتیاں دے پیچھے چلن والے بندے ہیں نا. آ ٹوپی پائی چشتیاں نے, میں گل کراں مولوی چشتی ہے فضل احمد چشتی دے پیچھے انہاں دے پیچھے گل سن کے چلن والے, نقش بندیاں دے پیچھے چلن والے ہیں نا, سیفیاں دے پیچھے چلن والے بندے ہیں نا کہ نہیں, نواز گنجے دی پارٹی ہے انہاں دے پیچھے بندے چلن والے ہیں نا کہ نہیں, عمران خان دے پیچھے چلن والے, حسین دے پیچھے چلن والا کوئی بھی نہیں. ہر بندے دے پیچھے چلن والے نقش بندی ہے نے, قادری ہے نے, چشتی, سہروردی, اے سارے اویسی سارے اپنے بزرگاں دے پیچھے. حسین دے پیچھے کوئی بھی نہیں چلن والا, انہیں کوئی بھی کربلا نہیں لائی. امام علی مقام دے پیچھے چل کے دجی کربلا کیوں نہیں لگی؟ پتہ چلیا امام علی مقام نے کربلا لائی نہیں, انہاں کمینیاں نے لائی سی. آپ لان واسطے نہ گئے سن نہ آپ لڑن گئے سن, اے صرف اور صرف انہاں کمینے دی وجہ سی. او ایک مرتبان ہویا کنجر شاہ ایتھے کوجرے دا, او چار کو دن چشتی صاحب نے انہوں روٹی پائی, او روٹی انہوں پٹھی لگ گئی, لڑ گئی کنجر نو. کسی دن ایک دن وچ کیوں چوکھا سی, او پٹھی لڑ گئی, لڑ بھی جاندی روٹی بعض اوقات بندے نو. اس کنجر نو روٹی لڑی, او بکواس کردا ہے جی امام حسین جدوں نکلے نے آپ نے تلوار چکی, یزید نو کافر سمجھ کے نکلے نے تے لڑائی کرن واسطے نکلے نے. کہ اچھا امام حسین لڑائی واسطے نکلے تے کنجرا تو کیوں نہیں لڑدا اج؟ اور تو امام حسین دے پیچھے چل کے کیوں نہیں لڑدا؟ تینوں شہادت دی لوڑ کوئی نہیں. تو کسے یزیدی نال کیوں نہیں لڑدا؟ اج یزیدی کو نہیں, اج تے گھر گھر یزیدی میں وہا دینا. کیوں بھئی؟ اور یزید شرابی سی, یزید زانی سی, بے نمازی سی, تے عورتاں کافراں دیاں لیا کے یزید نچاندا سی. کناں دیاں؟ اچھا جڑا کافراں دیاں عورتاں لیا کے نچاوے او یزید ہے, تے جڑا اپنیاں نچاوے او حسینی ہے. یزید کافراں دیاں نچائیاں تے اون دے نال حسین لڑ پے, تے پاکستان دے مسلح اپنی تھی نچان دی وجہ تو محرم وچ ویاہ نہیں کردا بھی تھی نہیں نچنی, محرم وچ ویاہ نہیں کردا تھی نہیں نچنی. اینے محرم دے ویاہ ڈک دتے نے کہ تھی نچے گی تے ویاہ کران گے. ہن اے دس یزید تے کافراں دی نچاندا رہیا تے او بن گیا یزید. یزید شراب پیوے تے یزید اون دے نال حسین لڑ پے نے. یزید نماز چھڈے تے یزید بقول انہاں دے, بقول انہاں مولویاں دے. ہن یزید ظلم کرے ظالم ہے, اون دے نال لڑائی شروع ہو گئی امام حسین دی. تے آ جڑا ٹولا گھر دے گھر شرابی بھی تینوں وہا سکنا, محلے چ بھی وہا سکنا, شرابی بھی وہا سکنا, بھی کی محلہ بے نمازیاں دا وہا سکنا, اوے تینوں محلہ شرابیاں تے زانیاں دا وہا سکنا, او تینوں محلہ او لوکاں دیاں نچانیاں کی اپنیاں نچاندیاں وہا سکنا. اوے ٹبر دا ٹبر یزیدی ہویا پیا ہے, ایندے نال کیوں نہیں کوئی حسین دے پیچھے کیوں نہیں چلیا؟ اگر زانی شرابی نال لڑنا جائز ہے تے کوئی بندہ بھی نہیں آن کے لڑیا, خیر امام پاک کلے لڑ پے نے. پتہ چلیا ثابت ہو گیا اس قوم نے صرف اور صرف مذہب شیعہ بیان کرنے واسطے. اب میرے تو میں نا قسم خدا دی سنیاں دے جڑے مولوی نے نا انہاں نے شیعہ دا مذہب پھیلایا جے. ذاکر دے ہتھی نہیں سی چڑھتے کدی نہیں, ساڈے بندے ذاکر دے ہتھی چڑھ ہی نہیں سکتے. جدو یہودی وار کرے گا اپنے بندے دے ذریعے وار کرے گا. کل مولوی جی میرے تو پہلا تقریر کر رہے ہیں, اے موڑ کھنڈے دے نال ہی پرم بائی پاس تے پٹو کلونی ایک پٹھے دے نال نا, میں ہن باہر نماز پڑھدا پیا اندر تقریر کر آندا حضرت آدم علیہ السلام دی جدو توبہ قبول نہ ہوئی تے حضرت آدم علیہ السلام نو جبریل آن کے ملے ایک دن, اے آدم کی حال ہے تیرا؟ تے آدم علیہ السلام نے فرمایا بھی میری تے توبہ قبول نہیں ہوئی, نہ چر ہو گیا مینوں روندیاں نو. تے جبریل نے آکھیا یا اے آدم علیہ السلام تسی ویکھو جدو تسی جنت وچ سر اٹھایا سی تے جڑے نام اللہ دے عرش تے جڑے نام لکھے سن 5 نام
آدم علیہ السلام تسی جدوں اتے عرش تے نگاہ اٹھائی سی تے 5 نام اللہ دے نام دے نال لکھے سن، انہاں ناماں دا واسطہ پاؤ. او 5 نام کیڑے سن؟ حضرت محمد مصطفی، حضرت علی، حضرت فاطمہ، حضرت حسن تے حسین. اے 5 نام لکھے سن تے نہ 5 ناماں دا واسطہ پایا حضرت آدم علیہ السلام نے تے توبہ قبول ہو گئی. او میں کہ چوڑی نسل دیا او تو گھوڑے دا جمع ہے، گھوڑے دی پوچھ دے یا کدھروں ہو کے آئے؟ اوے اولاد نسل کدھروں دی ہے؟ مذہب شیعہ دا بیان کرنا تے ممبر سنیے دے اوتے بے ایمان دے پترا تاریخ حدیث کوئی ایویں دی روایت ماں دا نال ثابت نہیں کر سکدا. حضرت آدم علیہ السلام نے جدوں سر اتے چکیا سی عرش دے پایاں تے لکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ. یہی الفاظ سن. اے 4 باقی دے شیعہ نے لا دیتے تے مولوی حرام دا بیان کی دکھلوتا ہے. اور اے شیعہ تے نہیں، اینو تے لوکی سنی سمجھن ڈے نے، لیکن شیعہ دا مذہب بیان کر رہا ہے. ایتھوں پھر کی ہونا؟ اچھا اے 5 تن دے صدقے آدم علیہ السلام دی دعا قبول ہو گئی. 5 تن پاک دی شان بڑی اونچی ہے، انہاں نالوں اونچی شان والے بھی لوگ ہیں سن. امام حسن حسین دی جڈی وڈی شان ہوے شاہ علی نال نہیں رل سکدی تے شاہ علی تو اونچا مقام حضرت عثمان غنی دئی تے حضرت عثمان پاک تو اونچا مقام حضرت فاروق اعظم دا ہے. حضرت فاروق اعظم تو اونچا مقام حضرت سیدنا ابوبکر صدیق دا ہے. حضور دی ساری امت ایک پاسے پر حضرت ابوبکر صدیق کلے ایک پاسے. شان ابوبکر صدیق دی اونچی ہونی. پتا چلیا اینا امام حسین پاک دا واقعہ کربلا دا رخ مولویاں نے غلط پیش کیتا سی. تسا ہن گل کسے نال کر لو گے بھئی جے لڑن جاندے امام پاک تے انہاں صرف 72 لے کے لڑن جانا سی. اگے 40 ہزار ایتھے 72، یہ تے مقابلہ ہی نہیں سی ہونا. کیا ایویں دا کوئی بادشاہ ہے دنیا تے جن دی تعداد تھوڑی ہوے تو انہاں کہ میں تھوڑے نال ہی لڑن چلنا؟ نہیں، جتھے بھی بادشاہ تعداد ہوئی انہاں کہ لڑاں گے. 72 لے کے امام لڑن ٹور گئے نے تو دوجے ڈکن ڈے نے. دوسرے آندے نے نہ جایا جے، نہ جایا جے، نہ جایا جے. جڑے آکھن ڈے نے نہ جایا جے. اچھا ایک ادھر ویکھے، جیڑا جہاد دا ارادہ کرے تے جہاد تو منہ پھیرے جیڑا بندہ روکن والا ہوے او بھی مومن نہیں ہوندا. جیڑا جہاد وچ پہنچ کے منہ بھورے او بھی مومن نہیں ہوندا. امام پاک نو ایتھوں لوکاں ڈکیا بھی حضور تسی نہ جاؤ. لوکی ڈکدے رہے، صحابہ اہل بیت روکدے رہے، امام نہیں گئے. اوتھے پہنچ کے امام نے فرمایا مینوں ہن واپس جان دیو. میں تانوں روایتاں سنائیاں ساریاں. امام نے فرمایا مینوں ہن ایتھوں واپس جان دیو. کیوں؟ جدوں اوتھوں دے حالات خراب نظر آئے نے کوف جنہاں دے سر تے آپ گئے سن. کیوں بھی امام پاک آپ لڑن گئے سن یا انہوں نے بلایا گیا سی؟ تے مجاہد جڑا جنگ کرن جاوے او آپ جاندا یا انہوں کوئی آکھے تے پھر جاندا ہے؟ تے جڑے اے حرامنیاں نسلاں مولوی کہندے آ کہ امام حسین لڑن گئے سن، لڑائی کرن گئے سن، تے کوئی بھی انہاں دے نال نہیں گیا. انہوں آگ پھر انی دیا آ شیر کیوں پڑھنا ہے؟ جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کو بیٹھے بٹھائے ستایا گیا. جن کو دھوکے سے کوفے بلایا گیا، بلایا گیا. پتا چلیا مولوی کمینے نو او کاں کھانی قوم بن گئی. اینو اپنی گل دا ہی نہ پتا، پہلے کی کہہ رہا تے بعد چ کی کہندا ہے. مولوی تقریر کر کے آندا ہے امام حسین لڑن گئے سن، امام حسین لڑن گئے سن، آپ لڑن گئے سن. نال ہی نعت خون اٹھدا ہے. او آندا جن کو دھوکے سے کوفے بلایا گیا، بلایا. اس مولوی دی تقریر تسی کدی غور نال سن لو تے اوتھے اونوں کھچ کر سکدے جے. پہلے آندا کہ آپ لڑن گئے سن، شیر وچ آندا ہے بلایا گیا. گل سمجھ نہیں آئی بھی آپ نو بلایا گیا سی آپ لڑن. ہاں اصل یہی سی آپ نو بلایا ہی گیا سی، خط بھیج کے بلایا گیا سی.
جدوں اے آکھنا ہے بھی آپ لڑن گئے سن، اے نہیں ہو سکتا امام حسین لڑن ٹرن، شاہ علی دا پتر آکھے بھی اوتھے لڑائی کرنی ہے تے بندہ نال ایک بھی نہ جاوے، اے ہو ہی نہیں سکتا، اے تاریخ دے کسے ورقے چ نہیں لکھیا جی۔ امام پاک اوتھے رہن گئے سن، کتھے؟ اچھا ایک گل ہور تحقیق وچ آئی ہے کہ امام پاک دیاں دو بیٹیاں سن امام حسین سرکار دی، ایک بیٹی دا نام بی بی صغرا بی بی فاطمہ سی اور دوسری بیٹی دا نام سی سکینہ، تے نکیاں نہیں سن، دوویں شادی شدہ سن۔ امام حسن دے دو پتر سن تے دوواں نال ویاہیاں ہوئیاں سن، بولو نا خیر ہوئے۔ آ جڑا مولوی ہن تک گھوڑے دی لت کوئی پھڑائی بیٹھا ہے کہ بی بی نو گھوڑے دی لت تے ایک نو مدینے چھڈی بیٹھا ہے، بیمار بی بی تے اوتھے حال ہویا تے بی بی صغرا نام دی امام حسین دی کوئی بچی نہیں۔ نویں تحقیق سن لو، صغرا نام دی امام حسین دی ایک بچی نہیں، آپ دیاں دو بچیاں سن، ایک دا نام فاطمہ سی، ایک دا نام سکینہ سی، بس۔ ہن اگے میں تانوں دسنا بھی صغرا بن جاندی ہے اگر بندہ سیاںا ہوئے، او کیویں کہ جس طرح امام حسین دے پتر وڈے دا نام ہی علی تے نکے دا نام ہی علی، وڈے نو بھی علی سی چھوٹا بھی علی، تے وڈے نو آندے سن علی اکبر مطلب وڈا علی، چھوٹے نو آندے سن علی اصغر چھوٹا علی۔ ایویں اے جڑیاں فاطمہ نام سن انہاں سن فاطمہ صغرا چھوٹی فاطمہ، بولتے صحیح نہ خیر ہوئے، فاطمہ صغرا آپ دا نام سی۔ ایک وڈی فاطمہ نا اما جان امام حسین پاک دی اما جان بی بی خاتون جنت، او سن فاطمہ پاک انہاں دا نام سی۔ اگے پھر انہاں دی پوتری دا نام فاطمہ رکھیا، انہاں نو پھر آندے سن فاطمہ صغرا چھوٹی فاطمہ، بولو نا خیر ہوئے، اصل نام انہاں بی بی ہوراں دا اے وے فاطمہ صغرا۔ او بھی شادی شدہ سن، ویاہیاں ہوئیاں سن، جیڑی بی بی سکینہ نو گھوڑے دی او بھی ویاہیاں ہوئیاں سن، شادی شدہ سن۔ امام حسن دے دو پتر سن تے دوواں نال ویاہیاں سن، بولو تو صحیح خیر ہوئے چن۔ شیعہ نے بڑی کہانی بنا کے کوڑ دی تواڈے سامنے چھڈی، الحمدللہ ثم الحمدللہ۔ اللہ رسول دے فضل و کرم دے نال اہل سنت دا مدد سامنے آیا کہ ہر بندے دے پیچھے چلن والے کوئی نہ کوئی ہے نے، حسین پیچھے چلن والا ایک بھی نہیں، معاذ اللہ معاذ اللہ۔ پتہ چلیا انہاں لوکاں نے امام حسین دا رخ غلط پیش کیتا ہے، آپ لڑن نہیں سن گئے، آپ کوفے رہائش واسطے گئے سن بھی کوفے جا کے انہاں دی بیعت کران گے، کٹھے لوگ ہون گے پھر لڑاں گے۔ گھروں آپ لڑائی دا ارادہ لے کے آپ کوفے بال بچے لے کے رہن واسطے گئے سن، جے لڑن جاندے تے سارے نال جانا سی۔ جتوں شیعہ دا اعتراض اٹھتا ہے لو جی امام حسین کلے اوتھے شہید ہو گئے، پیچھے کوئی گیا ہی نہیں، اوتھے انج رہے سارے گھر ستے رہ گئے۔ ثابت ہو گیا امام علی مقام نال انہاں مولویاں منافقت کی تھی۔ دوجا مولوی پیا کہ امام حسین یزید نو کافر سمجھ کے نکلے نے۔ میں کہا کسے یہودی دیا بچیا او چوڑیا ڈرم جایا تو چوڑیاں دے گھر جام پے تو وہ چنگا سی، اگر یزید ہے سی کافر تے کافر تے بادشاہ مسلماناں دا بن نہیں سکدا، مسلماناں دا بادشاہ اگر یزید سی کافر ہے تے کافر دے نال لڑن جانا سی امام حسین نے۔ امام حسین مدینوں نکل کے کوفے جاندے پہلے شام کیوں نہیں گئے؟ وہ یزید دا دربار تے شام وچ ہے، اون دی کچہری شام وچ ہے، اون دا تخت شام وچ ہے۔ امام علی مقام نو سیدھا شام جانا چاہیدا سی، کوفے نہیں سی جانا چاہیدا۔ پتہ چلیا آپ اپنے ابا جی دی جگہ تے کوفے رہن واسطے گئے سن، لڑائی کرن واسطے نہیں سن گئے۔ ایتھے آپ نو لوکاں ڈکیا، آپ نہ ڈکیچے کیوں؟ مسئلہ تقدیر دا سی۔ بات سمجھ، مسئلہ تقدیر دا سی، تقدیر دی قلم وجی سی کہ تساں اوتھے شہید ہونے۔ ڈکیاں بھی نہیں ڈکیچے، اوتھے گئے نے۔ جدو آپ نے تین باتاں پیش کیتیاں امام علی مقام نے کہ مینوں واپس مدینے شریف جان دو، یا مینوں یزید کول لے چلو، یا مینوں جتھے جنگ لگی اوتھے جان دو، تین گلاں پیش کیتیاں۔ انہاں آکھیا بس اساں تینے ہی نہیں مننیاں، تے آپ نال تکے نال آپ نو ظلمن شہید کر دیتا گیا۔ اوتھے کوفے دے رستے دے اندر، کوفے تے شام دے درمیان جڑا راہ ہے جڑا شام نو جاندا سی، امام حسین سرکار نو جدو پتہ لگا نا بھی بھائی میرا شہید ہو گیا تے اتنے حالات خراب ہو گئے، آپ نے اپنی سواریاں یزید والے پاسے موڑ دتیاں، ہٹور دتیاں سن۔
بھی میں چل کے یزید دی بیعت کرنا وا تاکہ رولا ختم ہو گیا. پیچھے جاندیاں نو انہاں ڈکیا سی. آپ پڑھو کتاباں, پچھو جاندیاں ڈکیا نہ بھی کھلوو کدھر جا رہے. پھر گھیرا پایا اسی تو تواڈے واسطے. آپ نے فرمایا مینوں انہاں کوفیاں نے خط لکھے نے, انہاں دے بلان تے میں آیا, اگر انہاں دا مینوں میرا ایتھے آنا انہاں نوں پسند نہیں لگدا تے میں واپس جانا. انہاں کہا بھی نہیں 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 تسی ایتھے آؤ, تہاڈا مطالبہ مرنے آ. جدو آپ نے مطالبے 3 پیش کیتے تے شمر سی کمینہ لانتی انہیں آخیا بھی امام حسین دے 3 مطالبے جے تو مان لے تے اونے تے جت جانا تے تو جانا ہے. ہر ابن زیاد نے انہاں دوواں رل کے تے امام حسین نو آخیا تو ایتھے ہن ساڈی بیعت کر, ساڈے اگے جھک جا. اپنے صحابہ نو ساڈے اگے جھکو. آپ نے فرمایا تیرے اگے میں جھکن والا نہیں, مینوں یزید کول لے جاؤ, جو فیصلہ میرے بارے یزید کرے گا مینوں منظور ہے. امام علی مقام نے ایک گل کیتی فرمائی سی, انہاں بے ایماناں ایک بھی نہ منی تے آپ نو اوتھے آکھیا بھی ساڈے نال لڑو. ہونے آپ نے فرمایا آ جاؤ پھر لڑنا تے لڑ پو. آپ پھر اوتھے آپ نے اصحاب سارے نو کہیا سی یاراں نو کہ تساں کوئی پہلا تیر نہیں چھڈنا, پہل ساڈے لو نہ ہوے لڑائی دی, متا کل نو اسی گناہگار لکھے جائیے رب دی بارگاہ, کیونکہ اسی تے لڑن آئے نہیں. فتاوی رضویہ کھول جلد 14 میں کہ امام حسین کی طرف سے ہرگز پہل نہ تھی. یہ فتاوی رضویہ کے الفاظ لکھے جیڑا خود لڑن جاوے پہل آپ کر دے. اگے جو کافر سن لڑنا سی انہوں نے لڑائی شروع کی تھی, آپ نے پھر دفاع کیتا ہے. اس دفاع دے اندر دلیا امام پاک شہید ہو گئے نے. شہادت آپ دی تقدیر وچ سی, تقدیر وچ لکھی سی. اللہ وحدہ لا شریک مولا نے امام علی مقام نال جڑا ایویں آپ دے بارے بیان کرے گا انہاں نو اے آکھنا بھی تواڈے چوں کیوں نہیں امام حسین دے راہ تے کوئی نکلیا, پیر غوث پاک مہر علی بابا فرید اے کیوں نہیں لڑے فاسقہ شرابیاں نال. امام جو لڑ پے سن ثابت ہوئے گا کہ زانی شرابی نال لڑنا جے جائز ہوندا تے بعد وچوں کوئی لڑدا. امام پاک جدوں کربلا والے نکلے نے آپ زانی شرابی سمجھ کے نہیں نکلے. الحمدللہ ہر بات تے اتے دلیل ہے, جتھے بھی مننا پائے گا کہ یزید امام حسین دے شہید ہون تو بعد ظالم بنے ہیں. جن بھی عیب آئے نے بعد چاہنے وگرنہ کربلا دے وچ پہنچ کے امام پاک نہ فرماندے. آپ نے اوتھے بھی یہی اعلان کرنا سی, میں نہیں دی بیعت کرنی یزید دی, یزید شرابی ہے زانی ہے, میں نہیں کرنی میں نہیں کرنی میں نہیں کرنی. آپ نے ایک بار نہیں فرمایا, آپ نے فرمایا میں کرنا, میں نے یزید کو لے جاؤ. انہاں کتیاں نے جان نہیں دیتا آپ نو یزید کول, تاکہ متا جاوے تے صلح ہو گئی تے ساڈے پلے ککھ بھی نہیں رہنا, ایتھے ہی آپ نو شہید کر دیو. نالے ادھروں نالے ادھروں تقدیر سی, شہادت آپ دی تقدیر وچ لکھی سی تے تقدیراں لکھیاں ٹلدیاں نہیں ہوندیاں. بلیا شہادت آپ دا مقدر سی, آپ نے شان لینی سی. یزید دے دربار وچ کوئی بی بی زینب تقریر نہیں کیتی. یہ مولوی اپنی بڈھی دی تقریر سدھی کرنے واسطے امام علی مقام دی ہمشیرہ دے بارے بکواس کردا ہے. کوئی بیبییاں دے سراں تو چنیاں نہیں لتھیاں. کوئی ماں دا لال روے زمین دا مفتی سانو اوتھوں دی پیچھے تک کتاب دا کوئی بیٹھ کے ساڈے نال گل کرنا چاہے, ایتھے میدان لا لوے جڑی تھاں تے مرضی ہوندا جی چاہے سانو ثابت کر دے کہ امام علی مقام دیاں عزتاں دے سراں تو چادراں لتھیاں ہون. او دشمن امام دا جڑا ہے بکواس کردا ہے, او دشمن سجن نہیں ہو سکدا. ایویں بکواساں کرنیاں کہ امام جی او جی کافر سمجھ کے نکلے سن, نہیں. آپ سرکار نو ہر وقت حضور پاک دے دین عزیز سی. جے امام حسین دین نہیں سن سمجھدے تے اور کیڑا سمجھدا سی بندہ. جدوں بھی فوج چڑھدی سی پورا اسلحہ پورے ہتھیار پوریاں سواریاں لے کے پوری تیاری کر کے جاندیاں سن لڑن, تے امام کلے 72 لے کے ڈور گئے لڑن. ثابت ہویا آپ لڑن, بولو تے صحیح نا. اوتھے جا کے لڑائی دا ماحول بنیا گھروں آپ لڑن واسطے. اگر آپ تو اوویں دا ارادہ ہوئے میں اوتھے کوفے جاواں گا, او سارے نال سارے کوفے والے رل جان گے, ایک جماعت بن جائے گی, پھر چل کے لڑاں گے, یزید نو ہٹا دیاں گے, او ایک علیحدہ بات ہے. آپ کروں لڑن جاندے, آپ دے سکے بھرا نے ڈک لیا. محمد بن حنفیہ شاہ علی دے پتر نے امام حسین نو روکیا, امام پاک نہیں روکے. محمد بن حنفیہ کہندے نے بھائی جان جے تساں نہیں نہ روکنا تے میرے پتر وچوں کڈ دو. انہاں نے اپنے پتر وچوں کڈ لے. محمد بن حنفیہ شاہ علی دے پتر نے جنہاں نو امام حنیف قوم آندی,
امام محمد بن حنفیہ یہی سن یاد رکھ لینا جنہاں نے ٹچ موبائل تو حوالے ویکھنے نا تے واقعہ کربلا پڑھنا ہے انہاں شیعہ والے پاسے جانا ہے الحمدللہ کو دینی کتاب ویکھ اگر امام پاک دی سیرت پڑھنی ہے طبقات ابن سعد کھول سیر اعلام النبلاء کھول تاریخ الاسلام امام ذہبی رحمۃ اللہ علیہ دی کھول بلیاء کتاباں کھول تیری آنکھاں کھلنا سوائے کے مہر کا پڑھ جی اعلی حضرت فتاوا جات پڑھ تینوں پتہ چلے ایویں ٹچ موبائلاں تے جویں اپنا ایمان برباد کیتا ہے ایتھوں دین میرے استاد محترم فرماتے نے ٹچ موبائل تے دین پھیلدا نہیں دین برباد ضرور ہوندا ہے تاں کر کے میرے ایک دوست نے انہوں نے ایتھے ایک شعر لکھا ہے نظم لکھی ٹچ موبائل تے جو تھوڑا ذوق ہوے سناواں تانوں اینے بڑی بربادی لائی جے مسلمانوں بہت بربادی لائی او میرے ایک دوست نے مولانا نسیم احمد چشتی صاحب تے انہوں نے ایک پلٹ لکھی او کملا فریدی نہیں شباد کملا فریدی پاک پتن دا ایک شباد کمل فریدی اونے ایک نعت لکھی ہے آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گئیاں او مک گیا ویزا میرا او مک گیا ویزا میرا جدائیاں پلے پہ گئیاں آقا ایڈا عاشق ہے اج تو 40 سال پہلا بھی ایویں دا سی کنجر تے حالی بھی اوویں چھلیا منہ اے عاشق ایڈا اکھیاں مدینے رہ گئیاں اکھیاں اودیاں مدینے رہ گئیاں چلیا ایویں تے کمینے دی اکھاں مدینے نہیں رہندیاں جڑا اپنے گھر مجلساں شیعہ دیاں کروا لوے پیسہ لٹے انہاں دی پلٹ دے اوتے اون دی پلٹ دے اوتے میرے دوست نے انہاں نے ایک نظم بنائی ہے تھوڑا ذوق ہوے تے سناواں انہوں نے لکھے عاشق تیریاں اکھیاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں عاشق تیریاں اکھیاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں او لٹ گئی جوانی تیری او لٹ گئی جوانی تیری اے نبضاں ٹھنڈیاں پہ گئیاں عاشق تیریاں اکھیاں او کوارا منڈا بھی ٹچ ویکھ کے ویایا گیا عاشق تیریاں اکھیاں پڑھ تے صحیح یار موبائلاں پیچھے رہ گئیاں اوے عاشق تیریاں موبائلاں مولانا مانا صاحب آئے ہونے لگے آجو اتھے تشریف لے آؤ عاشق تیریاں اکھیاں موبائلاں بول یار بول کیوں پریشان ہے جد دا ٹچ موبائل ہے آیا انٹرنیٹ نے حیا چمکایا لفظ سمجھ آ رہا ہے نا جد دا ٹچ موبائل ہے آیا انٹرنیٹ نے حیا چمکایا او مک گئی ہے غیرت سجنوں او مک گئی ہے غیرت سجنوں شرما ساریاں لے گئیاں عاشق تیریاں اکھیاں بول تو صحیح عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں عاشق تیریاں نہیں پڑھایا جاتا کیونکہ اوکھا بڑا ہے انہیں اکھاں خراب کر چھڑیاں نے بچیاں دیا بچیاں نو 1.5 نمبر اینک لگی پی 2 نمبر اینک لگی پی یہودی نے سی جال وچھایا یہودی نے سی جال نیٹ دا جال یہودی نے سی جال وچھایا مسلم نو سی خوب پسایا یہودی نے سی جال وچھایا مسلم نو سی خوب پسایا چھٹیا قرآن یارو او چھٹیا قرآن یارو او فلم ہتھی رہ گئیاں عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں بھئی عاشق تیریاں پچھلے کیوں نہیں پڑھتے ہو سارے رل کے آکھ لو عاشق تیریاں اکھیاں ہن جنہاں کول ٹچ ہے وہ بڑے شرمندہ ہو رہے ہیں کہ اساں کیویں پڑھیے ساڈیاں اکھاں تے رہ گئیاں نے موبائلاں تے میں کہ دن رات ننگیاں کڑیاں وینا پڑھ چھڈ چلو ہو سکدا ایمان ہی تازہ ہو جائے عاشق تیریاں اکھیاں
بیٹھی سی وچ چار دیواری بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری مسلمان دی تھی بہن بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری ہن نہیں کردی پردہ قواری ہن نہیں کردی پردہ قواری اوے عقلاں کتھے رہ گئیاں عاشقاں تیریاں اکھیاں پل عاشقاں تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گئیاں لٹ گئی جوانی تیری نبضاں ٹھنڈیاں پہ گئیاں عاشقاں تیریاں بولی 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 حجرے ایک مراتب اٹھیا حجرے ایک مراتب اٹھیا سنیاں چوں اور رافضی پھٹیا حجرے ایک مراتب اٹھیا سنیاں چوں اور رافضی پھٹیا صحابہ دا او دشمنی رٹھیا صحابہ تو او دشمنی رٹھیا اوے لعنتاں پلے پہ گئیاں عاشقاں تیریاں اکھیاں اگلا شعر بڑا ہی اہم ہے جیڑی تھی پردے چ رہندی سی اونوں کافر نے باہر کڈیا تے میرے خواجہ نے پھر کرم فرمایا سن بات دینے چ رکھ خواجہ دا پھر فیض سی آیا میرے مرشد دا سی فیض بھی آیا پاکستان دی روبے زمین دا کونا کونا پھریا دے جنہ باہر تیاں پھردیاں نو ٹوپی والا برقع پوایا صرف فضل احمد چشتی دا پیر ہے میرے خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا او پھر دیاں گھر وچ پہ گئیاں اور جڑیاں بازاراں چ پھردیاں سن او گھر چ بہ گئیاں توجہ ہے خواجہ دا پھر فیض سی فیض اینو کہندے آ ہاں جے تی کالج چلی جاوے تے پیر دا فیض نہیں ہوندا پیر دا فیض ہوندا ہے کہ مسلمان دے گھر نبی دا ماحول پیدا ہو جاوے دین والا ماحول پیدا ہو جاوے میرے خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا پھر دیاں گھر وچ بہ گئیاں عاشقاں تیریاں اکھیاں نسیم مقدی گل مکائے نسیم مقدی گل مکائے نظام خود تے لعنت پائیے نسیم مقدی گل مکائیے ووٹاں تے چالانت پائیے نسیم مقدی گل مکائیے سکولاں تے چالانت پائیے نسیم مقدی گل مکائیے ٹی وی تے چالانت پائیے او بچے بچیاں سکولوں چھڑائیے بچے بچیاں سکولوں چھڑائیے او بچے بچیاں نو قرآن پڑھائیے اور رحمت رب دیاں رہن گیاں عاشقاں تیریاں اکھیاں مدینے کوئی نہیں رہ گئیاں اے عاشقاں تیریاں اکھیاں موبائلاں پچھے آمین واخر